ایک گل پکی ہے، جننے بھی اولیاء جنہ دے آپ اہل سنت مانیاں، انہاں دیاں تربیتاں انہاں دے والدین نے کیتیاں، ماں باپ نے انہاں دیاں تربیتاں کیتیاں۔ پیران دے پیر دستگیر روشن ضمیر حضور پر نور سرکار سیدنا شیخ عبدالقادر جیلانی حسنی حسینی یاری والا پیر قدس سرہ العزیز، کیا انہاں دی تربیت ہوئی ہے کہ 17 تو 18 سال دے درمیان عمر آئی جدوں انہوں نے مائی صاحبہ کو اجازت منگی، ولادت گیلان وچ ہوئی ہے کہ جامنا ان بغداد ہے، اخے پتر بغداد کی کرنا ہے، عرض کی تھی اوتھے ایک تے اللہ علیاں دی زیارت کران گا کہ دوجا دین دا علم پڑھاں گا۔ کہ مائی صاحبہ نے 40 دینار، آج دے لکھاں روپیہ نہیں بلکہ شاید کروڑاں نو اپڑ جاون، 40 دینار بڑی اماؤنٹ ہے، بڑی رقم ہے، او انہاں دے حصے دی آئی تے او اندر خفیہ جیب بنا کے، اے ہن تے ساڈی آواز کا شاسکاں دے وچ بھی ہے، اے ادوں تے نہیں آن، تو او اندر انہاں نے او جیب بنا کے تے وچ سی دیتے۔ اے ہن اگلا جملہ دھیان نال سننا، گھر گھر یاری شریف ہے، اکثر راوی دے علاقیاں وچ اج بھی عقیدتاں دا عالم ہے کہ لوگ یاری والے دن دودھ بیچتے نہیں بلکہ وہ 11ویں شریف واسطے تقسیم کر دین، یہ عقیدتاں تے محبتاں نے، لیکن ایک گل ویکھن دی لوڑ ہے کہ اے شانہ تے مقام جڑے انہاں پاک ذاتاں نو لبن، اے دے پیچھے سیرت کی ہے، کردار کی ہے تے معمول کی ہے۔ مائی صاحبہ نے اپنے لخت جگر تے ساڈے مرشد حضور غوث پاک نو سینے لایا تے متھا چومیا، فرما میں دینو اللہ سونے دے سپرد کرنی ہاں تے ہن تیری میری ملاقات عبدالقادر قیامت والے دن ہونی ہے، تے ماں دی کا وصیت ہی کئی نصیحت یوں یاد رکھی، کدی جھوٹ نہیں بولنا۔ جلدی سمجھ آئی جناب، کدی جھوٹ نہیں بول، ایک گل فرمائی تے مرشد سفر کر دینے راہ چ ڈاکواں لوٹ لیا تے آپ کولوں بھی پوچھیا پیسے ہیں اخے ہیں، تو او سردار دا گل اپڑی ہے تو او سا کہ کھولو جیب، آپ کہا 40 دینار نے، گھٹ بات بھی کوئی نے 40 نے، او جیب خفیہ کھولی تے 40 دینار، ڈاکواں دے سردار آکھیا لوکی ساڈے تو مال لکون دین تے تسا لکیا ہویا بھی نہیں، لکیا ران دیتا تے دس دیتا ہے کہ میرے کول 40 دینار نے۔ پیران دے پیر حسنی حسینی سید مولا علی دا لخت جگر سرکار بغداد حضور غوث پاک نبر اللہ مرقدہ نے ڈاکواں دے سردار نو جڑی گل فرمائی، اوہی گل آپا مانیاں واسطے ضروری ہے۔ مرشد فرمایا 40 روپیاں پیچھے ماں نال کیتا وعدہ نہیں توڑ سکتا۔ اے لفظ سننے آن ڈاکواں دے سردار دی اکھاں چو ہنجو جاری ہوئے، اینج ہو گیا جمیں پتھر چو پانی نکل لگ، ڈاڑاں تے کوکاں تے او سنگیاں پوچھیا تو تے آج چکر کدی رویا نہیں، اے ایڈی گل کیڑی ہوئی؟ اس آکھیا اس جوان نو ویکھو، اے ماں نال کیتے وعدے نہیں بھولیا تے میں پیر پیر تے اپنے خالق نو بھول گیا، مالک نو بھول گیا، لوکاں نو لٹیا اے، ماریا اے، کویا اے تے انہاں نو نقصان دتے، تکلیفاں دتیاں۔ اس آکھیا او میرے سنگیو گل سنو میری اج تو بعد توبہ، میں ان کوئی نہیں لٹنا لوکاں نو۔ او دے سنگیاں آکھیا کہ جے لوکاں نو لٹن وچ تو ساڈا لیڈر آئی تے ہن ارادہ رب دیاں رحمتاں لٹن دا ہے تے ہن بھی اسی تیرے نال، تیری توبہ تے ساڈی بھی توبہ۔ 60 ڈاکواں نے توبہ کیتی، لیکن ایک گل ماشاءاللہ پڑھے لکھے حضرات بیٹھے ہو، ایک گل قابل توجہ، اس صرف ایتھے تک گل نہ روکو کہ 60 ڈاکواں نے توبہ کر لی تے آپا نعرہ شارہ ماریے کہ کرامت ہو گئی، تسی یہ دے اگلے اثرات ال توجہ کرو کہ 60 ڈاکواں دے ڈاکیاں تو معاشرہ بچ گیا، راہگیر بچ گئے، مسافر بچ گئے۔ اس گل پیچھے کون ہے؟ ماں دی تربیت۔ سمجھان دی پئی جناب دی؟ اس گل پیچھے کون ہے؟ ماں دی تربیت۔